السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب۔ مختصر حمد و صلاۃ تو بعد کلمہ، قرآن، آذان اور نماز، یہ تین چیزاں وہی نے جڑیاں نبی پاک دے دور اندر سن،
یہ کلمہ وہی کلمہ ہے جڑا کلمہ ابو بکر نے پڑھیا تے صدیق بن گئے۔ یہ کلمہ لا الہ الا اللہ وہی کلمہ ہے جڑا جناب عمر نے پڑھیا فاروق بن گئے۔ یہ وہی کلمہ ہے جڑا جناب عثمان نے پڑھیا غنی بن گئے، حیدر کرار نے پڑھیا شیر جلی بن گئے۔ یہ کلمہ وہی کلمہ ہے جڑا کلمہ زمین تے بلال نے پڑھیا، اللہ نے اس بلال دے قدمہ دی آہٹ نو اپنی جنت اندر پہنچا دیتا ہے۔ یہ کلمہ وہی کلمہ ہے جڑا کلمہ جناب عمر فاروق نے پڑھیا، اور اس کلمے دی برکت نال اللہ نے عمر نو 22 لاکھ مربع میل دا حکمران بنا دیتا۔ یہ کلمہ وہی کلمہ ہے جڑا کلمہ صحابہ کرام نے پڑھیا، اللہ نے انہاں تے جنت نو واجب کر دیتا ہے۔ اج وہی کلمہ میں پڑھنا، وہی کلمہ تسی پڑھ دے ہو، وہی کلمہ مولوی پڑھ دے، وہی کلمہ عام پڑھ دے، وہی کلمہ خاص پڑھ دے، لیکن نہ رحمت ہے، نہ برکت ہے، نہ کوئی سکون ہے، نہ کوئی شانتی۔ نہ کلمہ بدلے ہے، نہ کلمے والا رب بدلے ہے۔ بدلیا کون ہے؟ میں بدلیا، تسی بدلے ہو۔ تبدیلی ساڈے اندر آئی ہے، اور وہ تبدیلی یہ ہے کہ میں خود مسلمان، میرا باپ مسلمان، میرا دادا مسلمان، پردادا تے چھکڑ دادا مسلمان، پنڈ مسلمانہ دا، شہر مسلمانہ دا، علاقہ مسلمانہ دا، ملک مسلمانہ دا، ساڈا کلمے لئی لگیا ہی کچھ نہیں۔ کلمے لئی خون دا قطرہ بہانا تے دور دی گلے، سانو تے اسلام واسطے پسینے دا قطرہ بھی نہیں بہانا پیا، ساڈا کچھ نہیں لگیا۔ یہی وجہ ہے سانو اسلام سن سن کے اسلام اسلام اسلام، ہن اسلام اندر انٹرسٹ نہیں رہ گیا، ہن اسلام سانو چنگا نہیں لگدا۔ سانو کی چنگا لگدا ہے؟ سانو شراباں دے چھلک دے ہوئے جام پسند نے۔ سانو کی پسند ہے؟ سانو اپنے پورے جسم نو میوزک اور ڈھول دی تھاپ تے اپنے بدن دے ایک ایک انگ نو حرکت دین والی مٹیار پسند ہے۔ سانو کی پسند ہے؟ سانو سر تو ننگی اور ادھے کپڑے پہنے شارٹ کٹ لباس والی بنت حوا پسند ہے۔ جدو ساڈی پسند ہوئے گی پھر مسجداں نو تالے تے لگن گے، جدو ساڈی پسند ہوئے گی پھر نمازاں تے پابندیاں تے ہون گیاں، جدو ساڈی پسند ہوئے گی پھر سانو تراویاں تو تے روکیا جائے گا۔ کتنی عجیب بات ہے، مسلمان مر گئے ہوندے پھر تالے لگ دے نا، پھر کوئی اور گل سی۔ مسلمان زندہ ہے، مطاف خالی ہے۔ مسلمان زندہ ہے، مسجد نبوی خالی ہے۔ مسلمان زندہ ہے، مکہ مکرمہ خالی ہے۔ مسلمان زندہ ہے، مدینہ منورہ خالی ہے۔ مسلمان زندہ ہے تے اذانہ تے پابندی ہے، نمازاں تے پابندی ہے۔ حضرات ذی وقار جدو گھر والے گھر دا خیال چھڑ دین، پھر باہروں آن والے کدوں گھراں دی قدر کردے نے، پھر باہروں آن والے گھراں نوں تاڑی لگاندے نے۔ اس واسطے میرے محترم بھائیو، اس دور اندر
ایسا دور کہ جس دور اندر نماز پڑھن بھی آئیے تے ڈر لگتا ہے، ایسا دور جمعہ پڑھن آئیے بھی تے ڈر لگتا ہے، ایسا دور کہ ممبر تے کھلوئیے بھی تے اے نظریہ لے کے کھلوئی دا ہے یا پتہ نہیں ممبر تو لتھنا ہے یا جیل جانا ہے یا سینے چ گولی کھانی ہے، خرے کی بننا ہے۔ عجیب نظام ہے۔ ایسے دور اندر ساڑھے کول دو رستے نے، ساڑھے کول دو راہ نے، دو رستے، ایک رستہ اگے نو جاندا ہے، ایک رستہ بیک آندا ہے۔ جڑا رستہ بیک آندا ہے اے ماضی وال پلٹدا ہے، اے ساڑھے اسلاف وال پلٹدا ہے، اے ابو بکر دی صداقت وال پلٹدا ہے، اے عمر فاروق دی عدالت وال پلٹدا ہے۔ اے رستہ سانو دعوت دیندا ہے شیر خدا بنن دا، اے رستہ سانو دعوت دیندا ہے اسی تاریخ دہرائیے جناب بلال دی، اسی تاریخ دہرائیے جناب سیدہ سمیہ دی، اسی تاریخ دہرائیے جناب سیدہ زنیرہ دی۔ اے دعوت سانو دیندا ہے اسی تاریخ دہرائیے دوبارہ دہرائیے محمد بن قاسم دی، اسی تاریخ دہرائیے جناب حسنین کریمین دی، اسی تاریخ دہرائیے حافظ ابن حجر العسقلانی دی، اسی تاریخ دہرائیے حضرت امام ابن کثیر دی، اسی تاریخ دہرائیے شاہ اسماعیل شہید دی، اسی تاریخ دہرائیے مولانا میر سیالکوٹی دی، اسی تاریخ دہرائیے حضرت مولانا ثناء اللہ امرت سری دی، اسی تاریخ دہرائیے حضرت حبیب الرحمان دی، اسی تاریخ دہرائیے حضرت علامہ احسان دی۔ ایک رستہ تیوے اور دوسرا رستہ کیڑا ہے؟ دوسرا رستہ اگے نو جاندا ہے، دوسرا رستہ مغرب وال جاندا ہے، مغربی تہذیب وال جاندا ہے، اور مغربی تہذیب وال جڑے لوگ جاندے نے انہاں واسطے حضرت علامہ اقبال فرما گئے، فرمایا لوگو اگر مغرب کی طرف جاتے ہو تو مغرب کی طرف جاتے ہوئے سورج بھی یہ پیغام دیتا ہے کہ جو مغرب کی طرف جاتا ہے وہ ڈوب جاتا ہے۔ جڑا مغرب جدو سورج ڈوب جاتا ہے مغرب وال جا کے تے انسانیت کی چیز ہے۔ اس واسطے میرے محترم بھائیو آ دور ہے او تاریخ دوران دا، جڑی تاریخ لئی جس اسلام لئی جس قرآن لئی جس نماز لئی جس اذان لئی جس کلمے لئی میرے تواڈے اسلاف نے جانا پیش کیتیاں نے، جانا دے نذرانے دیتے نے، اور اس داستان نو خالق کائنات نے سورۃ البقرہ دی اس آیت تو شروع کیتا ہے۔ سنی اللہ دا قرآن میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ میرے پیغمبر دا نام آئے درود پڑھیا کرو محبت دے نال، کڈا سونا نام محمد دا، اس نادیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، اس نادیاں ریساں کون کرے، اے زاد خلیمہ دائی دا، اے زاد حلیمہ دائی دا، او جنو ملیا محبوب خدائی دا، او جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله، ألا
इन्ना नस्रुल्लाहि करीब। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया है मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां लोगां समझ लिया असीं इन्हां नूं एवें ही जन्नत अंदर दाखिल कर देंगे। ना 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 ना, क्या इन्हां तक पहले लोगां दियां दास्तानां नहीं पहुंचियां जिन्हां ने जन्नत जाण दा इरादा कीता, जिन्हां रब दी तौहीद दा ऐलान कीता, जिस्मां दे विच किल खबो दिते गए, जिन्हां अपने आप नूं अल्लाह वाला कहलाया, उन्हां दे हाथ पैर कट दिते गए, उन्हां दे सरां दे उत्ते लोहे दियारे रख करके सर चीर दिते गए। अल्लाह अल्लाह फरमाया लोग बड़े परेशानियां चो गुजरे, लेकिन उन्होंने रब दा दर नहीं छड्डिया, उन्हां लोगां ने अल्लाह रब्बुल इज्जत दा पल्ला नहीं छड्डिया। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना दराओ। सैयदना हजरत अबू बकर सिद्दीक सब को रजी अल्लाह ताला रजी अल्लाह ताला अन्हु। वाह अबू बकर तेरी अज़मत तो कुर्बान जाइए। जनाब अबू बकर इस्लाम दे पहले खतीब ने जिन्हां खाना काबा दे विच खलो करके पाबंदियां दे वक्त अंदर हक बयान कीता है। अल्लाह अल्लाह सैयदना हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु मेरे पैगंबर को इजाजत लेंदे ने, सोनिया इजाजत दियो ना, मेरा दिल करदा है मैं बैतुल्ला दे सामने खड़ा हो जावां और बैतुल्ला दे सामने खड़ा हो करके मैं तुहाडी तौहीद दा ऐलान करां, तुहाडी रसालत दा ते रब दी तौहीद दा ऐलान करां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इजाजत दे दी है। जरा तवज्जो करना, गौर करना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी इजाजत तो बाद हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु खाना काबा दे मताफ अंदर जड़ा मताफ अज वेला होया पिया है, वह अज मताफ दे अंदर जनाबे सिद्दीक अकबर खड़े हो गए ने और खड़े हो करके लोगों को फरमाते ने, लोगो गल सुनो ना, ऐ जड़े मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, मैं अल्लाह दी कसम उठा के कहना वा अल्लाह दे सच्चे नबी ने, अल्लाह दे सच्चे पैगंबर ते सच्चे रसूल ने। हजरत जनाब दे सिद्दीक दी जुबान चो गल निकलन दी देर पत्थरां दी बरसात आ गई है ना, कोई पत्थर मारदा है जनाबे सिद्दीक नो, कोई थप्पड़ मारदा है जनाबे सिद्दीक नो, कोई मुक्का मारदा है जनाबे सिद्दीक नो। इतना मारिया गया सारे मुसलमानां नो, अल्लाह अबू बकर सिद्दीक समेत जनाब दे सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु नो इतना मारिया गया है कि अपने वल्लों काफर मार के टुर गए, अपने वल्लों काफर समझ के टुर गया कि सिद्दीक अकबर दुनिया तो चले गए ने। कुछ साहबाकी ने जनाब दे सिद्दीक अकबर दे खानदान वाले आए, उन्हें जनाबे सिद्दीक को चुकया और चुक करके ले करके चले गए उन्होंने दे घर दे अंदर लिटाया गया। सुबह तो लग के शाम तक जनाबे सिद्दीक अकबर ने अखा नहीं खोलियां, अखा नहीं खोलियां। अल्लाह घर वाले बड़े परेशान ने। हजरत सिद्दीक अकबर दे खानदान वाले वापस आए खाना काबा दे अंदर आके ऐलान करके कहते ने, मक्के दे लोगों गल सुनो ना, तुसी सिद्दीक नूं इतना मारिया है, इंज लगदा है सिद्दीक ने बचना कोई नहीं। याद रखो जे सिद्दीक अकबर दुनिया तो चले गए तो उन्होंने खून का बदला सी तुहाडे कोलों लांगे। इतना जख्मी किया गया जनाबे सिद्दीक नो। शाम पैंदी पई है, मेरे सिद्दीक अकबर दे बदन विच हरकत आंदी पई है। लब हिले ने जनाबे सिद्दीक दे, अखां खुलियां ने जनाबे सिद्दीक दियां, हत्थां विच हरकत आई है जनाबे सिद्दीक दे। जरा नोट ते करो ना उन्हां दा
दा प्यार जिन्ना पैगंबर नाल पक्कियां यारियां लगाइयां जिन्ना मेरे नबी नाल पक्का प्यार करके दिखाया है। मेरे सिद्दीक दे खोट हिल रहे ने और मां ने की कीता है इंज अपने कन जनाब दे सिद्दीक दे लबां दे करीब कर दिते ने। मैं सुना ते सही ना मेरा बेटा पानी मंगदा है, मेरा बेटा खाना मंगदा है, या मेरा बेटा तकलीफ दी वजह तो हाय हाय करदा की कहंदा है। ते जदों कन करीब कीता ते जनाब दे सिद्दीक फरमांदे ने मा फ़अला रसूलुल्लाह मा फ़अला रसूलुल्लाह मा फ़अला रसूलुल्लाह। मैनू दसो ना मेरे नबी दा की हाल है, मैनू दसो ना मेरे रहबर दा की हाल है, मैनू दसो ना मेरे मुर्शिद दा की हाल है। जनाब दे सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दी ज़ुबान चो बार बार जुमला निकलदा पिया है। हज़रात जी वकार अगर कलमे दी कदर पुछनी है ते जनाब दे सिद्दीक नू जाके पुछो। जिस सिद्दीक ने कलमे दी खातर पत्थर खादे ने मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत पुछनी है ते जनाब दे सिद्दीक नू जाके पुछो। जिस सिद्दीक ने पैगंबर दी वफा दी खातर अपने जिस्म दे अंग अंग ते जख्म बर्दाश्त कीते ने। हज़रात जी वकार मैनू तुहानू की पता इस्लाम दी कदर दा, मैनू तुहानू की पता नमाज़ां दा, मैनू तेनू की पता कुरान दा। हज़रात जी वकार मैं ये बात कह देना चाहना हाँ अज लॉकडाउन दी अंदर आखिया गया लो जी जरूरी दुकानां खोलियां जान। केड़ियां दुकानां आखे जिन्ना तो बगैर इंसान जिंदा नहीं रह सकता। खान पीन वालियां दुकानां खुलियां रहनगियां। मैं पूछना चाहना इंसान दा जिस्म दो चीज़ों का मुरक्कब है, एक जिस्म है एक रूह है। जिस्म वास्ते ग़िज़ा की ज़रूरत है, रूह वास्ते कुरान की ज़रूरत है, रूह वास्ते जिक्र की ज़रूरत है। और अगर जिस्म की खुराक लई दुकानां खुलियां रहनियां चाहिए ने ते रूह की ग़िज़ा लई मस्जिदां भी खुलियां रहनियां चाहिए। एक कितों का उसूल है कि जिस्म जिंदा रहे रूह मर जाए, ते जे रूह मुर्दा हो जाए फिर जिंदा रह के की करना है। जे ज़मीर मर जाए फिर जिंदगी किस चीज दी है। हज़रात जी वकार इंसानियत के नाते थे दो दुकानां खोलो ठीक है। जिथे ग़िज़ा दियां दुकानां खुलनियां चाहिए ने उत्थे मस्जिदां भी खुलनियां चाहिए। इन साडे जिस्म विच रूह भी है, रूह नूं भी तो जिंदा रखना है ना। अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना। हज़रात जी वकार गौर कर दे जाना दरा। अल्लाह अकबर अगे रमज़ान आ रहा है, रहमत आ रही ने। और जे रब दियां रहमतां साल विच कोई ते महीना है जो उस महीने रब दे घरां नूं ताले लग जाणगे फिर दसो ना की बनेगा, किधर जाणगे मुसलमान। अल्लाह अकबर अल्लाह। रमज़ान अंदर इंशाअल्लाह तरावियां भी पढ़नियां ने, नमाज़ां भी पढ़नियां ने, रोज़े भी रखने ने, मस्जिदां विच भी आना है। गज के कहो इंशाअल्लाह। अल्लाह अकबर अल्लाह। मेहमान रब दा महीना है यारो, मेहमान रब दा महीना है यारो, बख्शिश दा आला खजीना है यारो, लुट लो बहारा रमज़ान आया, रमज़ान आया। अल्लाह अकबर अल्लाह। मैं कुर्बान जावा। तवज्जो करना जरा गौर कर दे जाना। सैरी दे वेले अफतारी दे वेले मिठियां खजूरां ते जन्नत च मिलसन सोहणियां हूरां, जन्नत च मिलसन सोहणियां हूरां, लुट लो बहारा रमज़ान आया, रमज़ान आया। अल्लाह
اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ ذرا دیکھیے اسلام دی تاریخ نو اے جناب صدیق نے تے ادھر ویکھو جناب بلال سب کو رضی اللہ تعالیٰ عنہ تھلے انگارے نے تھلے بولو بولو تھلے تھلے انگارے نے انگاریاں دا جوش اپنا ہے بلال دے امام جوش اپنا ہے اللہ لنگاریاں دا جوش اپنا ہے بلال دے امام دا جوش اپنا ہے ایمان بھی جوش پہ مار دے انگارے بھی جوش پہ مار دینے پر میں قربان جاما انگاریاں دا جوش مک گیا ہے بلال دے امام دا جوش مکیا نہیں مکیا تے کہن والے کہندے نے بلال کلمہ چھڑ دے اللہ اللہ تے کی فرما دینے جنہ مرضی یا ظلم کمال ہے وہ پامیں بڑھتی اگتے لٹا لے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا اور میرے آقا نو تو جاندہ نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں سونا آمینہ داؤ لالے سونا آمینہ داؤ لالے اور جن میرے جیسی نے نال لالے میں کلمہ نہیں چھڑنا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ میرے بلال رضی اللہ تعالیٰ انگاریاں تے لیٹ کے بھی کلمہ پڑھی ہے میرے بلال رضی اللہ تعالیٰ مارا کھا کے بھی کلمہ پڑھی ہے میرے بلال رضی اللہ تعالیٰ زخم کھا کے بھی کلمہ پڑھی ہے کلمے دی قدر پوچھنی ہے بلال کو پوچھ جا کر کے اسلام دی قدر پوچھنی ہے بلال تو پوچھ جا کر کہ اسلام کیویں آیا ہے اسلام کیویں پھیلیا ہے سانو تے لبیا لبایا لب گیا سانو تے بنیا بنایا لب گیا اس واسطے جدا دل کر دے اسلام تے اعتراضات کرنے شروع کر دیندا ہے حضرات ذی وقار توجہ کرنا غور کر دے جانا میں انہاں لوگاں دی داستان تواڈے سامنے رکھدا پیا جنہ اسلام واسطے کچھ کیتا ہے جنہ اسلام واسطے کو قربانیاں پیش کیتیاں نے تے میں نو یاد آیا میرا پیغام انشاءاللہ ممکن ہے ماما بہنہ نہ آئیاں ہون لیکن انشاءاللہ میرا پیغام ماما بہنہ تک پہنچے گا انشاءاللہ یہ ریکارڈنگ ہوئے گی مسجدان دے وچ بندے تھوڑے نے کیڑی گالیں اللہ دے فضل اسی بیان کر دینے ہاں اے بھائی ساڑھے ریکارڈ کر دیندے نے اگے 100 دی تعداد سن دے سن ہن 1000 دی تعداد سن دے نے اللہ ہن لکھاں دی تعداد لوگ سن دے نے دین دیاں گلاں اللہ خواک اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دو گے اللہ اکبر اللہ میں قربان جاواں تے میں اپنی ماما بہنا واسطے پیغام دینا چاہنا میری ماؤ بہنوں کسے فتنے مبتلا ہون دی لوڑ کوئی نہیں کسے سازش دا شکار ہون دی لوڑ کوئی نہیں اپنے گھراں وچ رہ کے قرآن دی تلاوت کرو راج راج کے کرو روزے رکھو محبت نال اسلام چھڑنا کوئی نہیں اسلام تو دور جانا کوئی نہیں اور اگر اسلام دی خاطر کوئی دکھ اٹھانا پہ جائے تو یاد کرنا ہے سیدہ آسیہ علیہ الرحمہ اللہ اکبر کون آسیہ اپنے دور دی خاتون اول آسیہ کون آسیہ فرعون دی بیوی آسیہ کون آسیہ محلہ دی رانی آسیہ کون آسیہ وقت دی شہزادی آسیہ اللہ اکبر اللہ میں قربان جاواں تے جدو سلطنت چھڑ دیتی ہے رب دی توحید دا نعرہ بلند کر دیتا ہے اور پڑھیا لا الہ الا اللہ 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 یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے
وحدت کا جام پلاتا ہے، یہ سب منگتے ہیں وہ داتا پر لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، کلمہ پڑھیا، کنگن لاتھ گئے، سونے دے کنگن ہتھاں وچوں لاتھ گئے، تے سونے دے کنگنا دی جگہ تے لوہے دیاں ہاتھ کڑیاں پہنا دتیاں گئیاں۔ اللہ اللہ، پیراں دے وچوں پزیباں سونے دیاں لاتھ گئیاں، تے پیراں دے اندر بیڑیاں پہنا دتیاں گئیاں۔ او کائنات دے لوگو، جسم تو ریشم دا نرم و نازک لباس اتار دیتا گیا، سیدہ آسیہ دے بدن تے بوریے دا لباس پہنا دیتا گیا ہے، سنگلا بم دیتا گیا ہے جناب سیدہ آسیہ علیہ الرحمنو، اور جناب تپ دی زمین تے لٹا دیتا گیا ہے، اور زمین تے لٹان تو بعد جسم وچ کل کھبو دیتے گیا نے، کل کھبو دیتے گیا نے۔ اے تھوڑیاں تھوڑیاں گلاں تو ڈریا نہ کرو، اے چھوٹیاں چھوٹیاں آزمائشاں تو گھبرایا نہ کرو، اپنے اسلاف پر نظر دوڑایا کرو، جنہ کڈیاں کڈیاں مصیبتاں دا سامنا کیتا ہے، دین نہیں چھڑیا جہان چھڑ دیتا، دین نہیں چھڑیا اپنی جان چھڑ دیتی، دین نہیں چھڑیا بادشاہتاں چھڑ دیتیاں، دین نہیں چھڑیا سلطنتاں تے کرسیاں چھڑ دیتیاں۔ سیدہ آسیہ دے بدن وچ کل چبو دیتے گئے نے۔ یارو گل مرد دی نہیں ہو رہی، گل عورت دی ہو رہی ہے، عورت ذات معصوم، ذات نرم و نازک جسم جناب آسیہ علیہ الرحمہ دا، اور جسم دے وچ کل چھبا دیتے گئے نے نا، تے جسم چو خون دے پھوارے نکل دے پینے، تے آسمان والمو کر کے کہندیاں نے رب بنی لی عندک بیتا فی الجنہ، رب بنی لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اللہ سنیا، میں فرعون دا محل چھڑ دیتا ہے، ہن مینوں جنت دا محل دے دے، اللہ مینوں نجات دے دے۔ لوگو زمین تے لیٹی سیدہ آسیہ جسم وچوں خون دے پھوارے نکل دے پینے، مسکران لگ پیاں، ہسن لگ پیاں، چہرے تے تبسم آ گیا۔ فرعون کہندا ہے او ویکھو نا، ملکاں دی رانی تے پاگل ہو گئی ہے، محلاں دی رانی تے پاگل ہو گئی ہے، معاذ اللہ۔ کوئی خون نکلیاں وچ بھی مسکراندا ہے، کوئی جسم وچ کل چبے ہون بھی مسکراندا ہے۔ تے سیدہ آسیہ فرماندیاں نے گل سن بدبختہ فرعون گل سن لے، اوے فرعون گل سن لے، اوے فرعون کرونا ہے، رلے ملے نان فرعون تے کرونا ہے۔ اوے فرعون گل سن لے، فرعون گل سن لے، اوے فرعون گل سن لے، تو کہنا ہے پاگل ہو گئی ہے، سچی گل لے بے لیٹی زمین تیاں، رب نے ستے آسمان چیر کے جنت دے وچ میرا محل ایتھے پئی نو بخا چھڑیا ہے۔ اللہ اکبر ہے جی میرے تیرے اسلاف ہے جنہ دکھ سہ کر کے بھی اپنی جانا دیاں بادیاں لگا کے نہ دین چھڑیا نہ کلمہ چھڑیا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اور اللہ دے فضل نال سانو مسجداں نال پیار ہے، یہ پیار ساڈا مک سکدا نہیں، مک سکدا
سکدا 1861 تو لے کے 1864 تک دی جناب مسجداں تے انگریز نے پابندیاں لگا دتیاں دہلی دی جامع مسجد وچ پابندی لگا دتی گئی نہ اذان ہوئے گی نہ جماعت ہوئے گی حضرات ذی وقار مسلمان نے کہا ہے وہ دیوار پھلانگی ہے جامع مسجد دی جناب مینار تے چڑھ گیا سپیکر ادو نہیں سن ہوندے اتنے مینار تے چڑھ کے کہندا اللہ اکبر ادھر جناب انگریز دی گولی آئی ہے سینے چ لگی ہے جان نکل گئی ہے زمین تے گر گیا ہے دوسرا مسلمان اتنے کھڑا ہویا ہے پڑھدا اللہ اکبر دوسری گولی لگی ہے جان نکل گئی ہے تیسرا مسلمان آیا ہے اشہد ان لا الہ الا اللہ جان نکل گئی ہے پنجواں مسلمان چوتھا مسلمان تیجا مسلمان حتیٰ کہ 14 مسلمانہ نے ایک قدام دی خاطر 14 جانا گئیاں نے پر اذان رکیے اذان نہیں رکی اذان نہیں رکی اللہ دے فضل نہ او تو رکی نہ ہون رکنی ہے نہ قیامت تک رکنی ہے چل دی رہے گی اذان انشاءاللہ اللہ اکبر اللہ نے قربان جاواں حضرات ذی وقار تاریخ میری تیری ہے اس تاریخ دے کئی شہزادے نے جنہ اسلام باد تے جانا قربان کیتیاں نے حضرت علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ اور پھر آج دے دور اندر انہاں دے بیٹے حضرت علامہ ابتسام الہی ظہیر جناب پیارے حافظہ اللہ تعالی جنہاں نے مسجداں دے دفاع اندر گل کی تھی اور فرمایا کہ رب دے گھرانوں کھولے رکھو ہاں مصیبت ہے پریشانی ہے وبا ہے بیماری ہے احتیاطی تدابیر تمام دی تمام انہوں فالو کرو جڑیاں اسلام دست ہے انہاں تے بھی عمل کرو جڑیاں تدبیراں قرآن دست ہے انہاں تے بھی عمل کرو جڑیاں تدبیراں ریاست دس دیئے انہاں تے بھی عمل کرو جڑیاں تدبیراں ڈاکٹر دس دینے انہاں تے بھی عمل کرو جڑیاں تدبیراں حکومت دس دیئے انہاں تے بھی عمل کرو لیکن مسجداں کھلیاں رکھو اللہ دے گھر کھلے رکھو تاکہ لوگ مسجداں دے اندر آمن جمیں روٹی کھانا ضروری ہے روٹی نال جسم بچے گا مسجد آن نال ساڑی روح ترو تازہ ہوئے گی اور پھر کئی اٹھے نے جنہ جناب حضرت علامہ ابتسام الہی ظہیر صاحب دے بارے طرح طرح دیاں گلاں کیتیاں نے جنہوں جناب کچھ نہیں لبدا وہ نیٹ تے چڑھ کے جناب ابتسام دے بارے گلاں کر دے اور میں حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی دی طرفوں انہاں نوں جواب دینا چاہواں گا جڑے جناب ابتسام دے بارے گل کر دے نے میں انہاں نوں پیغام دینا چاہواں گا کی کہواں گا نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ حضرت علامہ ابتسام صاحب گھبراؤ نا اے نادان نے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے اس وقت آسمان سے آئے گی یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اور بڑی پیاری گل ہے جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے میں جناب حضرت ابتسام صاحب کی ترجمانی کر رہی ہوں اللہ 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 جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ذلیل کرنے کی
سعادت فضول ہے کیوں میرا قدم قدم پہ میرا قدم قدم پہ نگہبان ہے خدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ام حسبتم من تدخلوا الجنہ ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب اللہ دی مدد قریب ہے انشاءاللہ گھبرانا نہیں پریشان ہونا نہیں اسلام تے پکے رہنا ہے کلمے تے پکے رہنا ہے نماز تے پکے رہنا ہے قرآن تے پکے رہنا ہے انشاءاللہ آسمان تو نصرت اترے گی اس بیماری دا اس وبا دا اس فتنے دا کلا کما ہو جائے گا اللہ دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین احباب بھائی بھرپور طریقے نال تعامل کرو مسجد دے نال اللہ تن جزا دے برکت دے ایسا وقت ہے ہن تسی سمجھ گئے ہو کہ صرف اللہ دی مدد تو بعد ان مساجد نال محبت کرنے والے تسی لوگ ہو اور اللہ دی مدد تو بعد اے سارے لوگاں دی محبت پیار اور ملی آہو بغد نال مساجد دا سلسلہ مدارس دا سلسلہ چل رہا ہے انہوں بھولونا انہاں نال اسلام زندہ ہے انہاں نال اسلام باقی ہے اس واسطے اپنے اخراجات وچوں خصوصی حصہ رکھو مسجد دا اللہ دی کھراں دا ضرور اللہ دی کھراں نال بھرپور طریقے نال تعاون کریا کرو اللہ تن برکت دے اللہ رب العزت تن جزائے خیر عطا فرمائے ایک دوست نے انہاں دی والدہ فوت ہو گئی دعا کرنے اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے اللہ رب العزت انہاں دے